ابتدائی مجلس سے جتنے عزادار سخی شبیر کی صفت تشریف فرماؤ ایک سلوات کا آواز بلند تلاوت تھوڑے نہیں ڈھیر سارے اس بیڑے دے نوکر قداگر عزادار بیٹھے ہو امام ششم فرمیندے جڑا بندہ ساڈی ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق وچ کبھی کمی نہیں آ سکتی بلند ترین صلوات اجازت ہے جناب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات للہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین دو مقتولاں دے بعد مرن دے اے دن نے لاہور علی ملکہ سین پر چاون دے بسم اللہ کرا جی بزرگاں دی ہائے بلند ہو گئی ماتمی جتنے کو کوشش کرے تو اڈا ماتم دا ہاتھ سینے تے آوے اے مکان میری ذاکری واسطے نہیں اے علی دی دھینو راضی کرن واسطے آغاز کربلا دا اور انہ دنچ خصوصاً کوشش کیتی کرو بھئی علی دی لاہور علی ملکہ دینو مکان دے لویے آؤ میرے بعد جڑا ذاکر پڑھ سی حسین رقیہ دی جوڑی دی شہادت پڑھ سی میرا دل میں اس بی بی دے وارث دے دو وین کراں تے ہر بندہ ہائے کر لوے میں پیادہ دوں مقتولاں دے بعد مرن دے نہیں ہویاں اکھیاں باندے بزرگا دے آئے ایک مسلم پتر عقیل دا ہے دوجا زارا دا بس اتنی ڈھیل لگ دیئے اس ویڑن مکان دے انتے نوکرہ صحیح ایک مسلم پتر عقیل دا ہے دوجا زارا دا جن دے گھر دھیے نا وہ بندہ ہے کرسی میں ایک فرق ڈسن لگا آدھا پیاں ایک دیاں دھیاں او پوچھ دیاں رہیاں ایتھو کوفہ کتنا پالے شبیر دیاں دھیاں لاش تے آئیاں ہن رسیاں ویچ پا آدھیاں بابا اکھا کھول دیاں قیدو کشا نوکرہ بابا نوکرہ سائی جتنی باری آکھو نوکرہ آزادارو ہاتھ نہ بن جتنی باری آکھو تو اڈا نوکرہ سائی نوکرہ ہاتھ نہ بنو آدھا پیاں ہک دیاں دھیاں او پوچھ دیاں رہیاں اے تو کوفہ کتنا پالے تے شبیر دیاں دھیاں لاش تے آئیاں رسیاں ویچ پا آدھیاں بابا جاگ دیاں قید ہو گئی علی راضی ہوئے اکبر دا بابا راضی ہوئے ایت ماحولی کربلا بن گئی ہے ایک وین دی میں اجازت ہور دے ہو میرا دل ہے میں اس بی بین تھوڑی جی ہور مکان دے لواں بزرگ دا کرین ایک بند پڑھ دے ہوں دے آئینو آدھے آئین قرآن آدھے غسل دے ویلے تے ہاتھ میت نو سخت نہ لاؤ او کرو کوشش جلدی دفن کرن دی تے جنازہ آیا پہ باشنے آلیا من دکھ لگنے جن دی اجے آئے نہ نکلے آدھا پیاں کہڑا جرم عقیل دے پتر دہا اویا گال میں کون سمجھاؤ او کیڑے مذہب چ لکھے آئے پالاش نو رسیاں بازار دے صفا او میں صدقے
سینے تے ہاتھ مار کے آنکھنا ہائے حسین نوکرہ جوان جتنے نوکرہ سائیں آدھا پیا کیڑا جرما کیل تے پتر دا یا گال میں کوں سمجھاؤ او کیڑے مذہب چ لکھے آئے پالاش نو رسیاں بازار دے سفار کدی کدی بندن ماحول ایک وین کر دے ہیں سال دی محنت میرے بھیراوہ جوان نہ دی ایک وین کر دے جی 8 ذی الحج نو شبیر بدھے احرام تروڑے 9 دی رات حسین نو جنگلہ چائی سیدہ دے غازی جی مولا سیدہ دے تھائی خیمے لا میرے نال نکیاں نکیاں دھیاں کل عید آ گئی ہے ایک وین کرنے جی اللہ کرے میں وین سمجھاوا تے ہر دی ہائے بلند ہوئے شبیر عباس نو خیمے ادا کے جنگلہ چٹور گئے بزرگا دے انتریجہ خیمہ غازی نہ لایا جا عباس دی کانڈتے کہا تھا یہ مڑ کے ویکھے تے علیہ دے وال کھلے ہوئے آئین غازیہ دے کے بنے آئی بی بی آدھیے تو ہی جینا ہے میرا حسین جنگلہ چودہ روندہ ہے غازیہ دے کہیں ڈسی آئی بی بی آدھیے میں نو سنیان میں بھلن علی ماں دی دھی لئی عباس میرا حسین جنگلہ چودہ روندہ ہے ایو یہ شارے باشنے علیہ جے سمجھے تاہے کر لویں غازیہ دن میں قبضہ تلوار تے ہاتھ رکھ کے دوڑیا میں تریجے ٹبے دلائی لتھا حسین اولے اولے پیادے کلہ ودہ مری لیں آج غازی ہویا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ ہائے کرنا اللہ کسی غم میں چھائے نہ کرے غازیہ دے میں بھاج پیا میں قدمات ہاتھ رکھے ہیں میں کہے پتر بطول دا کون کلہ پیا مرین دے سیدہ دے کیوں آئے ہیں آدھے مولا تیری استالی بھین گھلے حسین آدھن تو ٹور ونج میں جانا کلہ مری ونا لجانے آدھے انجنا ویندہ ویک ساتھ ضرور شبیرہ دن وعدہ کر جلال اشتنا اسے آدھے وعدہ ہویا آدھن زامن دے تلوار سٹ کے آدھے مولا تیری اماں بطول زامن روینا لیا سیدہ دنا یہ حسین دو انگلیاں دراز کی تھی این سیدہ دے غازی اینا انگلیاں دے درمیان ویک اور روینا لیا غازی ڈٹھے منظر کیڑا ایک جوانا جہن دے لاب کٹے ہویا ہے غازی یاد مولا اے کونے سیدہ دے غور نال ویک متا بھین دا گھر پیا اجڑ دا واہ بھائی واہ او میں صدقے ہو جاواں اور میں صدقے ہو جاواں عباس گور نال ڈٹھے ایک منزل بدھاؤ تھوڑی عبادت اضافہ ہو جائے عباس گور نال ڈٹھے دارو لمارا دی چھات آئی عقیل دا پتر زخمی آئی غازی دا چہرہ سرخ ہو گیا دے تا میرا بھیرا مسلمے قدمت ہاتھ لا کیا دے مولا ایک واری کوفے بھیج سیدہ دے غازی تو وعدہ کیتا ہی میں جنگ نہ لڑدا آدھے مولا تیری قسمے میں جنگ نہ لڑدا میں بھیرا دا سر جھولی چ جھلسا سیدہ دے غازی پہلے اتے ڈٹھائیا ہون ایک واری کوفے دی گلی چویک منظر کیڑا عباس ڈٹھے ایک بی بی جہندہ ہاتھ زخمی پاسے جیڑی جھولی بنا کے پیا دیئے مسلم لہیا میں زہرا آیا گئی علیہ سین تو اڈا پرسہ قبول فرمائے جتنی اکھاں جتنے آنسو شبیر دے وکیل دیاں دکھا چ وسن جتنے آنسو حسین دے سفیر دیاں دکھا چ وسن میرا اللہ آج دے دن دا صدقہ اس مکان دا صدقہ ہے اکھ دنیا دے کسے غم میں چ نہ وسے بانیان مجلس اور اس علاقے دے جتنے مومنین و مومنات سادات و غیر سادات اس دنیا چ چلے گئے اللہ اس مکان دا صدقہ مرحومین دے درجات بلند فرما مختار فورس دے جتنے جوان ان میرا اللہ قدم قدم تے محافظت فرما ساریاں دعاواں دی ہکو دعائے میرا اللہ مشکل دور ہے شیان حیدر قرار تے انہاں دناں دا صدقہ ساڑھے 12ویں ہادی دا جلد ظہور فرما اکھی صاف کر کے ہنجو پونچھ کے علیہ سین دی ذات تے صلوات سارے تلاوت مجلس ازادی قبولیت 12ویں آقا دی آمد و سلامتی واسطے ہکو درود پڑھو تے سارے مل کے باواز بلند پڑھو چھے نعرہ تکبیر خالق اکبر دا نام بہت بلند ہے جتنا بلند چسائیں عبادت دا معیار اتنا بلند ہو سی نعرہ تکبیر
नारे रिसालत, नारे रिसालत। जिन्हां दा इमाम अली है, जिन्हां बंदियां नूं मावा नाद अली पढ़ के दूध पिलाए, सज्जा बाजू बुलंद करके हजरत अब्बास ते अलम नूं सलाम करो। हर बंदा जुर्रत नाल बोले हैदरी। इबादत दा मेरा एक हिस्सा मुकम्मल होया। इबादत दा दूजा हिस्सा मुकम्मल करन वास्ते मेरा दिल है मैं थोड़ा जिहा फज़ाइल दा हिस्सा तिलावत करूं, क्योंकि मेरे बड़े प्यारे भिरावां दा हुक्म आई, उस हुक्म दी तामील च मैं हाज़र हो गया। सैयदा दे पुत्र दी नौकर दी फहरिस्त च मेरा नाम आ गया। 4 सतरां पढ़दा जी सादिक पीर। जितने बुजुर्ग सादात बैठे हो, जितने बुजुर्ग बैठे हो, दुआ करे सो जी। 4 सतरां दे बाद फिर जितना मिजाज होया उतना फज़ाइल ते तुहाडा सलाम करना है। रियाजी दे मैथ दे 4 कुलियन, जमा, तफरीक, ज़रब ते तकसीम। कोई मुश्किल गल नहीं, रोज़मर्रा दा मामूल है। और जिहड़ा बंदा स्कूल दे दरवाजे अगों भी एक बारी गुजरिया उसनूं इन्हां 4 जुमलियां दा जरूर पता है। ये 4 कुलिये ऐसे ने, रोज़मर्रा के मामूलात जिंदगी दे ऐसे होंगे भी बंदे नूं हिसाब खाते च 4 कुलिये इस्तेमाल करने पाउंदे। टाइम होया हो सकता ही मैं वक्त होया 10-12 मिनट 15 मिनट 10 मिनट इस रुबाई की नसर कर सकता, मगर मैं 4 कुलिये समझा के ही नसर समझो। इनके बाद मैं 70 इकादा 4 कुलियन मैथ दे, रियाजी दे, जमा, तफरीक, ज़रब ते तकसीम। वेख सा कितने हाजिर बैठे हो। जमा सब कुछ किया तुमने अली की ज़रब के सदके। साईं मेहरबानी जी, जिन्हें ताईद की है सलाम है जी। पिछले फिरा बुजुर्ग चाचे ताए लाले जितने बैठो जी रले, अगर आवाज़ मिंबर तक ना पहुँचे जरा हाथ मातम अचे सो मैं मुतमिन हो जासा। मेरी गल दी समझ आ रही है। ऐ नसर है जी। जमा, तफरीक, ज़रब, तकसीम। जमा सब कुछ किया तुमने अली की ज़रब के सदके। मुअर्रख आज भी इस बात को तस्लीम करता है, तुम्हारे और अली के ज़र्फ़ में सदियों की दूरी है। तुम्हें तफरीक आती है, अली तकसीम करता है। बड़ी मेहरबानी जी। साईं थोड़ा आवाज़ दे सो, थोड़ी सी रेंज बता सो। तुम्हें तफरीक आती है, अली तकसीम करता है। बिना हुसैन के जीना बड़ा ही मुश्किल था, वो कर्ब का लम्हा वफा में बीत गया। ऐस रुबाई के बाद कसीदा शुरू कर लगे जी। लफ्ज़ बीत गया मेरे नालों ढेर दर्जे बेहतर समझने वाले बैठे हो, मतलब गुजर गया, चला गया। कुछ बंदे परेशान ने, वह पत्नी मौजू की है। एक बारी मेरे नाल मिलो, मैं मौजू समझावा। जितने बैठे हो भाई मिले आई। यजीद ते लानत इस बादशाह सजाद नूं बुलाया सके तुहाडियां कैदा रिहा ने, तुसी वतन ते टुर जाओ। सरकारे सजाद आली हसैन दे कोल आ गए, फरमाया फूफी अम्मा ओ आदे तुहाडियां कैदा रिहा ने, वतन ते जाओ। अली दी बेटी आदि है ना सजाद, बिना हुसैन के जीना बड़ा ही मुश्किल था। हाय बोले भाई मातमी बोले दूजे नूं छुट्टी है। मेहरबानी भाई। बिना हुसैन के जीना बड़ा ही मुश्किल था, बिना हुसैन के जीना बड़ा ही मुश्किल था। अली दी बेटी आदि वो कर्ब का लम्हा वफा में बीत गया। बीबी अदन बस इस तरह रिहाई कबूल है मुझको, उसे कहो वो लिख दे हुसैन जीत गया। मेहरबानी सही। लो एक कसीदा पढ़ी है जी, बाक मुहम्मद दी पाक बेटी दी इज्जत दा। उनके बाद एक सतर सरकार हजरत अब्बास दी, फिर एक सतर इमाम हुसैन अलैहिस्सलाम, फिर एक सतर बादशाह अली दी अजमत दी। वो हुक्म में बार बार उनके बाद जिक्र मुसाहिब ते तुहाडा सलाम करना है। बादशाह सरकार हुसैन दे नौकर हो, और मैं बादशाह दी पाक अम्मा दी फजीलत शुरू करन लगा। और उस बंदे नाल मेरी गल है जिहड़ा इस नीयत ते बैठे जो सैयदा दा जिक्र साडी शिफात दा ज़ामिन है। मौजू है कसीदे दा पाक मुहम्मद दी पाक बेटी दा पाक हाथ। सैयदा दे हाथ दे मैं कसीदा पढ़न लगा कि किस अजमत दी मालिक है मेरी सैन, किस अजमत दी मालिक है मुहम्मद बादशाह दी बेटी। वो बार बार बादशाह पाक मुहम्मद मुस्तफा दी पाक बेटी दे हाथ दा जिक्र आसी। सारे दा दिल होवे ते पढ़िए सतर जी। कुल बज़ में कायनात है ज़हरा के हाथ में, कुल बज़ में कायनात है। 12 बार ज़हरा के हाथ में, ज़हरा के हाथ में। जितनी तवज्जो हुई उतना लुत्फ़ आसी। मैं मोहम्मद की बेटी की इज्जत पे पढ़दा। कुल बज़ में कायनात है ज़हरा के हाथ में, कुल बज़ में कायनात। एक बारी जवान मिले बुजुर्गों नाल नहीं, जवाना नाल गल है, बुजुर्ग बह गए नोई बड़ी गल है ते सानी दा लुत्फ़ आवे। कुल बज़ में कायनात है ज़हरा के, नहीं यार सारे बोलो तो लुत्फ़ आवे। कुल बज़ में कायनात है ज़हरा के,
کائنات دی قیمت دا میں ثانی پڑھن لگا کل بزم کائنات ہے زہرا کے کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں شیر خدا کا ہاتھ ہے زہرا کے ہاتھ سبحان اللہ حیدری بڑی مہربانی سائیں بہت شکریہ کل بزم کائنات ہے زہرا کے شیر خدا کا ہاتھ ہے زہرا کے ایک باری پھر بولو تو میں بغیر نصر دے اگلی سطر پڑھ لگا شیر خدا کا ہاتھ ہے زہرا کے اللہ نے منگا لی سر عرش روٹیاں اللہ نے منگا لی سر عرش روٹیاں کوئی تو ایسی بات ہے زہرا کے ہاتھ میں یا علیہ السلام جیڑی سطر میں ہون پڑھن لگا میری قلم دی لکھیاں سطر نہیں جنہ لکھیاں مالک قلمی تاثیر عطا فرماوے بزرگ صرف دعا کر دے سنتے ماتمی دا ماتم علاحت بلندو سی میرے سطر پڑھن دا مقصد حل سی میری ساری زندگی دی ذاکری ایک پاسے تے دو سطرہ ایک پاسے سن دے ان جی سونا پیو چلو جنہ بندیاں دی اجے تک توجہ نہیں ذرا اس سطر تے توجہ کرے آئے تے دعا کر چھڑے آئے کل بزم کائنات ہے زہرا کے شیر خدا کا ہاتھ ہے زہرا کے کوئی تو ایسی بات ہے زہرا کے 10 محرم ذہن چ رکھیا ہے شبیر دی کریمی ذہن چ رکھیا ہے تے حسین دی پاک امہ دی فضیلتی ذہن چ رکھیا ہے سر پہ رومال باندھ کر شبیر نے کہا سر پہ رومال باندھ کر شبیر نے کہا جاہر تیری نجات ہے زہرا کے ہاتھ میں جاہر تیری نجات ہے بی بی دی عظمت بلند ترین صلوات تلاوت ایک قصیدہ جنگ سفین دا پڑھی میرا دل ہے بھی میں جنگ سفین تو ان سناوا نہیں سار جنگ سفین وکھاوا جناب غازی عباس دا حملہ وکھاوا اور حضرت عباس دی فضیلت ہر ماتمی جان دے جیڑا بندہ ماں دی جھولی چو یا حسین کردہ جوان ہوئے اس بندے نو پتہ ہے جو غازی کیڑے بہادر ہیں ٹھیک ہے جناب چلو تھوڑی جی گال بچیاں واسطے وہ گال سمجھ آن بزرگ تے چونکہ ڈھیر بہتر سمجھ دیں انہوں سمجھان نہیں انہوں کو کچھ سمجھنا ہے اور دعا کر دے سن یکم محرم بادشاہ علی سفین دے میدان وچ قدم رکھیا تے بادشاہ اپنے سارے لشکر ساری فوج نو اکٹھیاں کر کے آکھیا بھئی یاد رکھو محرم اور سفر دو ایسے متبرک مہینے انہاں چ اسی حملہ نہیں کر سکتے بادشاہ کہ اگر دوجی طرفوں حملہ ہوئے تے اس حملے نو تسی روک لو تواڈی طرفوں کوئی حملہ نہ ہوئے میں قریب کر دے ماں تے ویکھاں کتنے حاضر بیٹھے محرم دا مہینہ گزر گیا سفر دا مہینہ گزر گیا یکم ربیع الاول دے سورج دی پہلی کرن علی بادشاہ دے چہرے دا طواف کیتا تے بادشاہ فرمایا کمبر جی مولا فرمایا ذرا میری سواری لے کے آنا میں اپنی فوج دا معائنہ کراں جنہ دے گھراں تے علم میں بادشاہ اپنی سواری تے سوار ہو کے لشکر دا معائنہ کر کے علی سردار اتھے آئے جتھے بادشاہ دے پتران دی صف آئی علی فرمیندن کون لڑسی حسن آدن بابا میں جاواں اے جملہ سمجھا لیا تے دے بعد آسانی ہے قصیدہ پڑھنے حسین آدن بابا میں جاواں علی فرمیندن نہیں حسن آدن بابا میں جاواں علی فرمیندن نہیں بابا تے پھر کون لڑے مسکرا کے آدن میرا دل ہے میرا او پتر اس فوج تے حملہ کرے اور علی دنیا یاد رکھے علی بھاویں چھوٹو ہوئے تے تاویں علی ہے علی بھاویں وڈا ہوئے تے تاویں علی ہے 11 سال دا سن حضرت عباس دا جنگ سفین با حکم سرکار علی بادشاہ حضرت عباس نو علی بنایا گیا جنگی لباس پوا کے غازی نو علی بنا کے حضرت عباس بابے دیاں قدمہ تے ہاتھ رکھے
اجازت لے کے سرکار شبیر غازی دے رہوار نو وارد سفین کی مک گئی تمہید میں قصیدہ شروع کر لگا. اس دوجی فوج چو چند بندے اگے ودے تو انہاں کہا بھئی اتنا لشکر ہے، اتنی فوج ہے، سفین دا میدان ہے، اکلہ تو لڑن آ رہے ہیں، ایک تلوار ایک گھوڑا سوار، اتنی فوج نال کیویں لڑ سے؟ ذرا تعارف کروا، اپنا نا تے دس. لفظ تعارف آیا تے ام البنین دے لال دے چہرے تے جلال آیا. غازی جڑا سفین دے میدان ہی تعارف کروایا، قصیدہ پڑھیے جی. حیدر کی جرات کا عکاس ہوں میں، حیدر کی جرات کا عکاس ہوں میں، جان لو مجھ کو کہ عباس ہوں میں. بڑی مہربانی ہونا کیا تعارف کرواتے غازی پیدن. حیدر کی جرات کا عکاس ہوں میں، حیدر کی جرات کا عکاس ہوں میں، جان لو مجھ کو کہ عباس ہوں میں، جان لو مجھ کو کہ عباس. جنہا غازی مولا بازو بلند کر کے حیدری، دوجہ نعرہ حیدری، تریجہ نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری. حضرت عباس تعارف کروایا، سارا قصیدہ بھول جاوے، میری ستر نہ بھولے. ایک بندہ کے ودے ہو سکیا نہ کر، اے لشکر ڈھیرے تو حکل لیں، اے لشکر ڈھیرے تو حکل لیں. لشکر دا نام آئے تے غازی بادشاہ دے چہرے تے جلال آئے. اے دیا کے چک پا کے پیادے نہ کرے، اپنی جرت کے جلوے دکھا لوں، میں چاہوں تو نیزے پہ لشکر اٹھا لوں. بڑی مہربانی سائیں. سفین دا میدان انہاں کیا اتنا لشکر ہے تے کیویں لڑ سیں غازی پیدے نہ کرے، اپنی جرت کے جلوے دکھا لوں، میں چاہے تو نیزے پہ لشکر اٹھا لوں. رکنا میں نے اس تو پہ گیا بھئی یہ گل میں کر لگا اور اس گل تے توجہ ہوئی. یقیناً میرا فضائل ایک پاس سے، میری ستر ایک پاس سے. اس جس لئے غازی عباس اپنا تعارف کروایا تے ایک بندے آکھیا بے شک تو علی دا بچڑا ہے، مگر لشکر ڈھیرے تو لڑ سکے میں لڑن دا نام آیا. تے عباس بادشاہ دا جواب سنے غازی پیدے نہ کرے، اپنی جرت کے جلوے دکھا لوں، میں چاہے تو نیزے پہ لشکر اٹھا لوں. میری ثنا قرآن ہے، دادا میرا عمران ہے. شاباش شاباش شاباش. اے ہاتھ سلامت ران، اے ہاتھ سلامت ران. علی جیو پہ جی. سارے بندے بولو حیدری. مہربانی صحیح مالک قدم قدم تے محافظت فرماوے. جی 17 سے قصیدہ شروع ہویا جیڑا حضرت عباس سے علم نو جھک کے سلام کر دے. اے 70 پڑھنی آئی، یہ 17 سے 8-9 منٹ دی گل کی تھی. پھر یہ 70 پڑھی. غازی عباس جس نے سفین دے میدان اس پہلا حملہ کیتا ہی نا، بزرگ بہتر جان دیں تے ماتمی بھی جان دے. اسن کسے بندے نہ یا کیا جو عباس آ گیا، انہاں کیا بھجو علی آ گیا ہے، انہاں کیا نسو علی آ گیا، انہاں کیا نہیں عباس ہے، انہاں کیا نہیں علی ہے، انہاں کیا نہیں عباس ہے، نہیں علی ہے. اختیارات پڑھنے لگا. ٹر جائے بندہ مجلس چو جڑے سویڑے دا ماتمی ازادار سڑ بندے. میں 70 پڑھا تے سیر ہلاوے بزرگاں نال نہیں ماتمی نال میری گل لے. میں پہلے کہ بزرگ بے کے دعا پہ کر دین. انہاں کیا نہیں عباس ہے، انہاں کیا نہیں علی ہے، انہاں کیا نہیں یار عباس ہے، انہاں کیا نہیں علی ہے. بھج دے پہ بندے نو غازی ساڑھ ماریا. رک جاؤ. آدن کیوں رکیے تے علی دا پتر پہ آدھے فنا اور بقا بھی میرے ہاتھ میں ہے. کیا بات ہے جناب، کیا بات ہے جناب. اچھا انہاں کیا ذرا تعارف تے کروا. آخری 17 تعارف دی. انہاں کیا ایک تلوار نہ لڑ سکے میں تے غازی پہ دن فنا اور بقا بھی میرے ہاتھ میں ہے، تمہارے قضا بھی میرے ہاتھ میں ہے. فنا اور بقا بھی میرے ہاتھ میں ہے، تمہارے قضا بھی میرے ہاتھ میں ہے. تلوار سے ابھی وار دوں دے
کو کہ آباد ہے. بڑی مہربانی سائیں، بہت شکریہ. لو ہن ایک سطر نواب کربلا سرکار حسین دی عظمت دی پڑھی. علی اکبر بادشاہ دے پاک بابے دی فضیلت جان دے سارے میرے نالو بہتر ہو، چونکہ میرے سامنے عزادار ایسے تشریف فرماؤ. کوئی عالم ذاکر شاعر نہیں جڑے اس ممبر دے پڑھ کے نہ گئے ہوئے، مگر ہر پڑھن والے دی جو خیرات اپنی جتنی خیرات میں نے سیدہ عطا کی تھی. آؤ دل ہوئے تے سخی حسین دی عظمت دی سطر پڑھیے جی. چشم بطول پاک دا تارا حسین ہے، چشم بطول پاک دا تارا حسین ہے، چشم بطول پاک دا تارا حسین ہے، چشم بطول پاک دا تارا حسین ہے. نبیاں دا دو جہاں تے سہارا حسین ہے، نبیاں دا دو جہاں تے سہارا. نہیں بازو بلند کر کے بولو حیدری. سہارا حسین ہے، نبیاں دا دو جہاں تے سہارا حسین ہے، نبیاں دا دو جہاں تے سہارا حسین ہے، نبیاں دا دو جہاں تے سہارا حسین ہے. عباس اور حبیب جان اکبر و اصغر، عباس اور حبیب جان اکبر و اصغر، شاہکار جس دہن و ادارہ حسین ہے. انہاں کہ ڈسو کس عظمت دا مالک حسین، کس فضیلت دا مالک سخی حسین. آؤ بادشاہ وندہ چھوٹا جدا کران تو اڈی دعا دا صدقہ، بادشاہ دی مہر دا صدقہ میں ممبر تے کھلو کے باوضو ایک سطرے چوانڈ پہ کردان تے جہان نو پہ ڈسدان. جو حسین کس نو آدن کافی ہے گر قرآن تے شان ویکھ لے، یاسین پڑھ لے سورت رحمان ویکھ لے. شیر دا نتیجہ دینا ہے، اسے نتیجے چی دعا لینی ہے. نبیاں دا دو جہاں تے سہارا حسین ہے، شاہکار جس دہن او ادارہ حسین ہے. انہاں کیا کون ہے حسین؟ میں کیا اڈا ساواں کافی ہے گر قرآن تے شان ویکھ لے، یاسین پڑھ لے سورت رحمان ویکھ لے. کافی ہے گر قرآن تے شان ویکھ لے، یاسین پڑھ لے سورت. قرآن وچ بھی مولوی سارا حسین ہے. بڑی مہربانی. میرے حبیب نو آکھ اللہ پیا دی کیڑی گل سجدہ بتا دے حکم ہے بابے قبول دا بیٹھا ہے تیرے مشت تے بچڑا بچل دا. بڑی مہربانی سائیں شبیر نانے دی پوچھتے سوال نے اللہ جبریل نو بھیجے. جبریل کی رب جلیل میرے حبیب نو آکھ اللہ پیا دی کیڑی گل سجدہ بتا دے حکم ہے بابے قبول دا بیٹھا ہے تیرے مشت تے بچڑا بچل دا. بس جوگ میں میرا نظارہ حسین ہے، اللہ پیادے میرا نظارہ حسین ہے. مینوں میری نماز تو پیارا حسین ہے.
آدھا پیا ہائی رت اکبر دی شادی دی تے نہ ہی ویکھیا پیو پر نہ کے رو کے بطول دا پترا دائی میں کو کچھ نہیں ڈسدا وچ کربل دے مسلح دا پتر او میں صدقے ہو جائے میں کو کچھ نہیں ڈسدا وچ کربل دے مسلح دا پتر جو سمجھو تے کہ جملہ تھا او کھڑا حق لا دے دے آج غازی نو اکبر دی لاش تیا کے بزرگا دے آئے کدی منہ چم دے کدی گال چم دے ہاتھ بھجی ہوئی سانگ چھے یدا دے جواب دے میری داڑی سفید ایک وین ہور کردہ جی جڑے دھیاں دے پیو بیٹھے ہو ایک گل دا جواب دے آئے بڑا سونا آئی حسین دا علی اکبر بڑا نفیس آئی شبیر دا بچڑا کتنا سونا آئی بزرگا دے آئے اتنا سونا آئی جو علی دی تھی 18 سال برکے چھپلین دی ایڈا نفیس آئی جو علی اکبر دے بدن تے 18 سال مٹی نہیں لگن دیتی آؤ ایڈا جو سونا آئی تے بندے اللہ یا کیڑے رنگ چھے میں پیادہ جیویں مالی باغ تو پھال لاندہ ہوئی میں اکبر امت لایا ایدو شتر سوار مدینے چونگن خات سگرادہ اور جڑے دھیاں دے پیوہ ہے کرے آئے اور رکھ دید اکبر دے وہ سینے تے شاخات چم کے فرمایا رو کے سیدہ دے ناراض نہ ہو میں میری دھی سگرا میں اکبر نہیں پرے سیدہ دے تیرے اکبر نو برچی لگ گئی ہے پیو دی کمر جھوک گئی علی راضی ہوئے پچھلا مائک بند کر دے سا بڑا سونا ہی شبیر دا بچڑا بڑا گھاٹ پڑ دا میں محرم تو علاوہ شبیر دا علی اکبر چلو حکم آئی میں 2-3 وین کر کے توڑا سلام کر دا آگا نسیم عباس رضوی لاہور آلے مالک درجات مزید بلند فرماوے باشنے آلے انہوں نے کسے بندے سوال کیتا ہی انہوں نے کھڑا سو آگا صاحب حسین دے پتر نو برچی سینے چ لگی یا کنڈے چ لگی جہائے کر دیو تے انہوں نے فرمایا کنڈے چ انہوں نے کوئی دلیل ہے انہوں نے کائنات چ ماں پتر نہیں جمعہ جڑا بنو ہاشم نو سامنے سینے تو وار کر لو میدان کربلاج کتاب دنا ہے مجالس المنتظرین وہ لکھ دیں کہ میدان کربلاج حسین دے قاتل سب تو ڈھیر علی اکبر مارے لیلہ دے پتر دا گھوڑا جس پاس سے جاوے آدھیاں لاشاں دے ڈھیر لگ جاوے پھر نہ جس لئے انہاں حملہ ویکھے نہ کمینے انہاں کمینے چو ہی کمینہ ہی جس دنائی حسین بن نمیر یاد ہے اے غازی دا شگرد اس انج نہیں لانا انہوں دھوکہ دے کے زین تو لاؤ جہائے کر دیو تو میں ایک مہرڑا وین کرن لگا وہ آدھن کہ جس راستے تو اکبر سلام کرنا وے نہ بابے دا اس دے آس پاس نہ جھاڑیاں 2 اس پاس سے بے گئے 1 اس پاس سے جس لئے اکبر دا گھوڑا والے نہ واپس تے ایک کمینہ اٹھ کے آدھے اکبر تے نو جنگ یاد ہے تیری پھوپیاں دے خیمے نو بھا لگے بھا دا لفظ سنے تے علی اکبر گھوڑے دی زین تے بے کے نا ایک واری خیمے والے پاس سے مڑ کے ویکھے تے ایک کمینے اٹھ پہلا ویڑے پہلی گل ہے جس سمجھ آ گئی تے بڑا ساری میں تیرے سلام کر جا سن چونکہ دکھ اکبر سردار دے وہ لگے اکبر نو لگی نہ پرچی کہ حسین دا بچڑا چھکتا گھوڑے دے گل اجماعی بات کرتے جتنا جلدی ہوتے ہی میرے خیمے دے قریب پہنچا گھوڑا تے کیوں مولا اکبر تے تو نہیں جاندا میرا پیو صحیح ہے میں جوانا اکبر دے گھوڑے دوڑنا شروع کیتا 9ویں یا 10ویں قدم تے نا تاریخ لکھ دیئے نواس رسول دا پتر گھوڑے دی زین تو زمین تے آیا تے لان دے پہ اکبر حکل دیتی ہے بابا جلدی آ تیرا پتر جھڑ پہ بزرگا دین جس لئے اکبر ساڑھ مارے نا تے اے حسین دی حالت ہے شبیر دی پاک دے پیچ کھل کے گالج تے ہاتھ بطول دے پتر دے آئے نا کمر تے پھین آئی پھر علی دی تھی لڑ کناد دا ہٹا کیا دی حسین کیا ہویا زمین تے جھڑ کیا دے پھین میرا اکبر ہویا بی بی آدھے کن وین فرمایا پتر نو ملن وینا اکبر جو سڑے تے نانے دیئے شکلہ لا بچڑے میں اکبر نو ملن وینا بس
2 मिनट मेरे पासे होर वेखो, मैं एक मोहरा लवैन करा। शबीर टुरे न अकबर दे और बजुर्ग आदे ने इंज टुरे न जिवें 6 महीने का बच्चा अपने सही नहीं टुरदा। कदी सज्जे झंडदे, कदी खब्बे झंडदे, औखा ते भावें सौखा। शबीर अकबर दे कोल आया, बस इस तो मुख्तसर मैं कर नहीं सकता। पुत्र दे कोल आके ना हुसैन अकबर दी अखां ते बंद आन, हाथ सीने ते आई ते बाबे दी खुशबू महसूस की जिस वेले। उस वेले अखां खोलियां, जे हाज़र बैठे तो तेरी हाय निकल सी। अखां खोल के प्यू वाले पासे वेख्या दे बाबा आ गए हो? हुसैन आदे अकबर आ गया, तुहाडी हाय दी कसम है। आदे बाबा एक गल दा जवाब ते दिओ। फरमांदे ने पुछो मेरे नाने दी शक्ल वाला बचड़ा। अकबर आदे बाबा तुहाडे चेहरे ते मिट्टी क्यों है? अद्धे मजमे समझे ते अद्धे नहीं समझा। बाबा तुहाडे चेहरे ते मिट्टी क्यों है? फरमाया क्यों अकबर? आदे बाबा घोड़े दी जीन तो मैं झड़िया ते मिट्टी तुहाडे चेहरे ते लग गई। शबीरा दिन कितनी बार झड़े आ बाबा, तेरी जवानी दी कसम है, खैमे तो तेरे आउण तक मैं 36 बार जमीन ते मुंह दे बाहर झड़े। अकबर बाल आई ते प्यो दे चेहरे तो मिट्टी साफ की। एक हाथ सीने ते पीर रियाज शाह जी रत्तोवाल वाले जुमला उन्होंने पढ़न लगा, मालिक करवट करवट जन्नत नसीब होवे। वो आदे भाई एक हाथ सीने ते रख के ना लैला दे पुत्र, एक हाथ मत्थे ते रखे। बाबा पुत्र दा छेकड़ी सलाम हो। आदे टुर तू चले ते जिंदा तो मैं भी नहीं रहना। आज उन सलाम करना जिवें पहले करदा वे। किवें बाबा? हुसैन आदे अगे मैं आवाई ते तू दोवें हाथ मत्थे ते रखदा। आज दूजा हाथ क्यों न चाहता? आदे बाबा तुसी ज़ईफ हो ना, बर्दाश्त न कर सो। बावेरी आदे हुसैन हाथ ते हाथ रख के आदे हाथ चा मैं इब्राहिम नहीं मैं हुसैन हाँ। बस थोड़ा जा होर हाए तेरी बुलंद होवे तो मैं तेरा सलाम करन लगा। अकबर हाथ चाया तो शबीर दी नज़र पै गई। अकबर बरछी लगी जी बाबा, कै मारी? उन्हें कमीनिया मारी। दर्द होया नहीं तो फिर क्यों रुना? आदे बाबा उन्हें बरछी मार के ना एक ताना मारिया जिहड़ा तेरे पुत्र नूं मुका गया। अकबर डसा सकते बाबा, वो मैं बरछी मार के ना तो मेरे घोड़े की वाग छत पा के हस हस के आदे अकबर तेरे बाबे का नाम हुसैन है ना, असी सुने तेरा प्यू बड़ा साबर है, आज तेरे सीने चो कढ़े ना फल बरछी का, असी वेखिए तो फिर मनीए जो हुसैन साबर है। तो अकबर तू की आदे बाबा मैं भी तो तेरा पुत्र हाँ ना, जिवें मर्जी आवी मावा भेड़ा के हिस्से की सतरे तुन समझ आवे तो हाय करे आए। एक गल का ख्याल रखे बाबा, वो सामने ना टिब्बे की ओट नाल वेखदे पैन। बाबा उन्हें सलाह की अज वेखने करोड़ हौसले होन ते शबीर दे हौसले तू कुर्बान करा। पुत्र दे सीने ते हाथ रख के दिन हकले नहीं हो वेख 1.25 लाख नबियां दी कतार लगी। पुत्र दा सर हाथ रख के दिन काला बुरका हो दादी हाजरे हो दादा इब्राहिम याद बाबा फिर इन बरछी नहीं कढ़नी। किवें कड्डा? बाबा सज्जे पासे उठ मेरे खब्बे पासे आ। अकबर कोई राज है नहीं हो बाबा, तुहाडी कांडे खैमे आले पासे मत दादी हाजरा इंज ना आखे मां आले पासे कंड करके पुत्र दे सीने चो फल बरछी दा कढ़िया। शबीर उठ के अकबर दे खब्बे पासे 2 मिनट की पढ़ाई रह गई। अकबर इजाज़त से जी इजाज़त से एक गल का ख्याल रखी, मैं कढ़नी है बरछी जी बाबा। अकबर तू हिलना नहीं। सादिक शाह जी जो मैं पहले साल करबला आ गया ना जी, एक को बरछी का वैन मैं पिनिया शबीर की दरी तो उसे तो मैं तेरा सलाम करदा, वो मैंने हुक्म आई। शबीर दिन अकबर मैं कढ़नी है बरछी जी बाबा। अकबर तू हिलना नहीं बाबा, तुसी बतूल दे पुत्र हो, मैं तुहाडा पुत्र हो के वादा पिया करदा, जिवें मर्जी आवे फल छिको। बादशाह आलिया शबीर नाद अली पढ़ के खब्बा हाथ अकबर दे सीने ते रखे, सज्जा हाथ बरछी विच पाया, पहला हिलावा दिता जमीन हल गई है, आसमान हल गई है। थोड़ी जी ते हाय कर लो ना, मैं तेरा सलाम पिया करदा। दूजा हिलावा दिता है उरां दे वाल खुल गए, नबियां दियां तस्बीहां ढह गईयां। त्रीजा हिलावा दिता अकबर आदा बाबा गौर नाल वेख मैं नहीं हलिया, जमीन हलदी पई। पुत्र दी मास चुम के सैयद आदा अकबर कली जमीन नहीं हली, ओ वेख अल्लाह दा रश हल गया। वाह भाई वाह, वाह भाई वाह, वाह भाई वाह। बस इंजे हक आई पढ़े ही थोड़ा जांदा ली अकबर, चूंकि मोमिन बर्दाश्त नहीं कर सकते। एक मैं इशारा करदा जे समझो ते हाय करे आए। शबीर इरादा कीता मैं चौथा हिलावा देवा, हुसैन दी नजर पईए, 2 हाथ ने जेड़े अकबर दा सीना वदे मल्ले ने। शबीर गौर नाल डिठे, उन्हां चो एक हाथ जख्मी आई। सैयदा दे अम्मा हाथ चाल मैं जाना मेरा बछड़ा जाने, चलो मिन्नत पे करदा, मुसाहिब च मिन्नत करिए, कोई हरज नहीं। जितने जवान हो तुहाडा मातम दा हाथ सीने ते आवे, सर ते आवे। क्यों अकबर दी मां लैला दी मन है, हर जगह मेरे पुत्र दा वैन न कीता करो। जाकिर शहादत पढ़दे जवान वैन नहीं करदे, पर्दे अंदरों लैला ज़ैनब दा हाथ नाप के आदी है, इन्हां के पता मेरा अकबर केडा सोहना। मरहबा मरहबा
مرحبا لیٹ کوئی ڈھیل لگی ہے اس ویڑے رومن تے نوکراں سہی شبیر ارادہ کیتا ہے جو میں پنجواں ہلاوا دیواں ایو وین ہی جس وین تے میرے حصے دیاں نوکریاں ملک چ مکیاں شبیر ارادہ کیتا ہے میں پنجواں ہلاوا دیواں یا سیدہ من ہمت دے میں وین کر لوں اکبر دے بابا برچھی انج نہیں نکلنی شبیر دن کیویں نکل سی دے بابا میں ویکھیا برچھی دیاں ترے وے نوکا مڑی ہوئیاں نوکا میریاں پسلیاں پھس گئیاں شبیر دن کیویں کڈا دے بابا ہاتھ پیچھے کر لے دوئے زانو میرے سینے تے رکھ شبیر بسم اللہ پڑھ کے دوئے زانو اکبر دے سینے تے رکھے نا آدھے بابا ہن اللہ اکبر پڑھ کے برچھی نو ہلاوا دے شبیر نادے علی پڑھ کے برچھی کڈیے کلی برچھی نہیں اکبر دا جگری باہرا اس ویلے سیدہ دے نانا تیرا دین بچ گیا ہے ہائے کر لو جوان دی موت ہائے کر لو اکبر دا بابا راضی ہوئے آخری ستار جی آکھا نوکرہ بابا نوکرہ سیدہ دے نانا تیرا دین بچ گیا ہے برچھی کاٹ کے ایک پاس سے رکھی بزرگا دے رات چشمہ بن کے رڑھنا شروع ہوئی مٹی کھا کے شفا بن گئی سیدہ دے بول میں بڑھڑا ہو گیا جیڑے بھیڑا دے پھراؤ ہائے کرے آئے اکبر اکھا نہیں کھولیاں سیدہ دے اکبر بول میں وعدہ کر آیا اکھا کھول کے آدھے بابا کہندے نال وعدہ کر آیا سیدہ دے میں بھیڑا نال وعدہ کر آیا اس ویلے آدھے آئیو میری بھیڑ سگرا بابا تو اتھے وعدہ کر آیا میرے حصے دی مدینے رہ گئی ہے سیدہ اکبر تو جوان ہے میں ضعیفہ کچھ تو کر کچھ میں کردہ اکبر بسم اللہ پڑھ کے پیو دے گل چباہی پائیاں بزرگی کی جملہ پڑھ دے ہوں دے آئے نوادے انٹر دا ایک قدم چمدہ نواری ہار بو سے تیادہ اندہ بے موسمی آئی میرا داڑی لال آخری سطر اے حالت اکبر دی شبیر دے سینے نال اکبر دموئے جوان کوشش کرے ماتم کرو اے حالت شبیرہ دن اکبر اکھا باندھ نہ کارو خیمے نیڑے آگئے نہیں اکبر دے بابا جتنا تیز چور سکتے ٹور بابا وہ میری اکھا باندھ پہ ہوں دیا ہے شبیر قدم تیز جائیں اکبر دا سار لہن لگ بھی ہے پتر دیا اکھا باندھ ہوں دیا ویکھی ہے خیمیاں دے پاسے بائیں ودھا کے پیا دنو جنہ ملنا ہے جینے آئیو اکبر نو ہون جلدی با ہیرے آؤ میرا نہیں بچدا صدقہ کر دیو ایک وین تے میں ویڑ ودھاوا اوکھا تے بہمیں سوکھا شبیر خیمے چایا تاریخ دی اکبر دی لاش تے پردے دارا پتھران دا ماتم کیتا باشنے آلیا میں ممبر دی قسم ہر بی بی وڈی مکان دیتی ہے اصغر دی مار رباب آئیے وین ودھنے شروع ہوئے کار سوال کیڑی حالت آئی وال کھلے ہوئے 6 مہینے دا پتر چایا ہے اتھے آئیے جتھے لیلہ دا پتر ریتے پی آئی اصغر رو اکبر دے سینے تے سمایا اکبر دی داڑی تے ہاتھ رکھ کے آدھیے تیڑے پھال برچھی دا آج مول پانا